أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز سے پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی رسول اللہ. اللہ رب العالمین دی حمد و ثنا حضور نبی کریم رؤوف رحیم شافعی و منشور احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد حاضرین محترم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سارے دوست باپی تھوڑا تھوڑا قریب آ جاؤ مہربانی. بعد دے اندر دوستوں واسطے پریشانی بن دی. تھوڑا تھوڑا اگے ہو کے بیٹھا کرو. اللہ تمہیں جزائے خیر عطا فرمائے. قریب قریب آ جائیں, قریب قریب آ جائیں. یہ صف میں جو خلا ہے یہ مکمل فرما لیں. حاضرین محترم, رمضان المبارک دا پہلا جمعۃ المبارک ہے. اللہ تبارک و تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعا گو ہاں مالک کریم ساڈا آنا پڑھنا سننا سنانا رمضان المبارک دی اس نیک ساعتاں دے اندر ساڈے سارے اجر عظیم اور جزائے خیر عطا فرمائے. اللہ تبارک و تعالیٰ ساڈی حاضری نو قبول فرمائے. اللہ تبارک و تعالیٰ سانو سارے نو رمضان المبارک دے روزے رکھن اور ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے. حاضرین محترم, اج دا جمعۃ المبارک چونکہ 3 رمضان المبارک میں سیدہ کائنات مخدومہ کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ سیدنا فاطمہ زہرا سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا آپ دا یوم وصال ہے. اس حوالے دے نال اج دے جمعۃ المبارک دے اندر آپ دی سیرت آپ دے اسوہ حسنت کچھ گفتگو کرن دی جسارت کراں گا. مالک کریم بندہ گنہگار دی زبان تے حق جاری فرما کے سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے. حاضرین محترم, اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ نے فرمایا کہ محبوب اللہ تبارک و تعالی دا ارادہ ہے کہ اہل بیت طہار دے کولو ہر قسم دی پلیدگی نو نجاست نو دور کر کے انہاں نو خوب صاف اور ستھرا کر دے وے. حاضرین محترم, اللہ تبارک و تعالی نے ہر نمازی واسطے حکم ہوندا ہے, ہر حاجی واسطے حکم ہوندا ہے, ہر عبادت کرن واسطے اور بلکہ ہر صاحب ایمان واسطے حکم ہے کہ وہ ہمیشہ پلیتی تو دور رہے. لیکن قربان رہیے جدو اہل بیت اطہار دیواری آئی ہر ایک نو حکم ہوندا ہے کہ پلیتی تو دور رہے. جدو نبی دی آل دا وقت آیا اور نبی دی آل دی گل آئی اللہ نے پلیتی نو حکم فرمایا کہ میرے محبوب دی آل دے کولو دور رہے.
ہر ایک نو حکم ہے کہ تسی پلیتی دے کولو دور رہو، لیکن جدو کملی والے دی آل دی گل آئی تے پلیتی نو حکم فرما دیتا خبردار تو مصطفیٰ دے گرانے والا، اچھی بولو مصطفیٰ دے گرانے وال نہیں جانا، توڑا ذوق ہوئے تے لے چلیے قرآن دی بارگاہ دے اندر، اچھی بولو یار۔ اے رمضان مبارک دی نیک گھڑیاں دے اندر تے ماشاءاللہ نفل دا ثواب فرض دے برابر، فرض دا ثواب تے 70 گنا زیادہ کر دیتا جاندہ ہے، تے انہا حسین موقع لبے ہوئے زندگی دے اندر اللہ نے ایک مرتبہ پھر عطا کیتا ہوئے، تے پھر ساڑی اپنی کنجوسی تے کمی ہے نا کہ اسی ثواب حاصل نہ کر سکیے۔ آج تے موقع ہے انہا نیک گھڑیاں دے اندر ثواب کمان دا، خوب اجر و ثواب کماؤ، تو اچھی بولو سبحان اللہ۔ اللہ تبارک و تعالی نے فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، اچھی بولو اللہ دا قرآن سنو تو اچھی سبحان اللہ کیا کرو۔ اللہ نے فرمایا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن اندر ارشاد فرمایا ہے، فرمایا اے مازاد نینا والے آئے اسی تانوں نبوت دے کے بھیجا ہے، اسی تانوں شاہد بنا کے بھیجا ہے، اسی تانوں مبشر خوشیاں سنان والا بنا کے بھیجا ہے، اسی تانوں ڈر سنان والا بنا کے بھیجا ہے۔ جی رب العالمین حکم فرما آج سن اللہ پاک اپنے محبوب دی دعوت بیان پیا کردا ہے۔ اللہ نے فرمایا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ اپنے محبوب دی دعوت بیان کردا ہے، کملی والے اسی نبی بنا کے بھیجا ہے، اسی شاہد بنا کے بھیجا ہے، اسی مبشر نذیر بنا کے بھیجا ہے۔ جی رب العالمین حکم فرما اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کملی والے اے میرے لوگانو میری مخلوق نو شیطان برگلائی جا رہا ہے، انہاں نو پلیتی دی طرف لے کے جاندا ہے، یا اللہ میرے واسطے کی حکم ہے۔ اللہ نے فرمایا کملی والے هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم۔ اللہ نے فرمایا کملی والے ساڑی آیتاں نو پڑھی جا، انہاں دے دلاں نو پاک کیتی۔ بڑی دلی سبحان اللہ یار تواڈی اجے تک، اور اچھی بولو۔ اللہ نے فرمایا کملی والے میری آیتاں دی تلاوت کیتی جاؤ، انہاں نو پاک کیتی جاؤ۔ اللہ نے فرمایا مالکا میں دینہ بھی پاک کراں گا، میں راتی بھی آیتاں پڑھ کے انہاں نو پاکیزی طرف لے کے جاواں گا، لیکن کملی والے نے عرض کیتی مولا میں سارا وقت تیری مخلوق تے صرف کرنا ہے تے میری آل دا کی بنے، ہائے ہائے میری آل دا کی بنے گا۔ اللہ نے فرمایا محبوبا تو پریشان نہیں ہونا، اللہ نے قرآن نازل فرما دیتا۔ اللہ نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ نے فرمایا کملی والے تو میری مخلوق نو پاک کر دا اسی تیری آل نو آپ ہی پاک کر دیواں، ہائے ہائے اسی تیری آل نو آپ ہی پاک کر دیواں گے۔ اللہ نے فرمایا خبردار
میری آل میرے محبوب دی آل والے نہیں جانا، میرے محبوب دی آل والے نہیں جانا۔ تے عارف کھڑی نے میاں صاحب نے بڑی خوبصورت ترجمانی فرمائی ہے۔ آپ فرماندے نے آل نبی دی تے اولاد علی دی، آل نبی دی اولاد علی دی تے صورت شکل انہاں دی، نام لے لکھ پاپ نہیں رہندے تے میلے در دی جان دی۔ میاں صاحب کہندے نے اے مصلیاں تے بہ کے اللہ اللہ کرن نال عبادت کرن نال ولایت دیاں ساری منزلاں حل کوئی نہیں ہوندیاں، ولایت دیاں ساری منزلاں حل نہیں ہوندیاں۔ میاں صاحب کہندے نے انہاں دا نام لے آئی لکھ پاپ بھی اندر ہون نہ من دیتے او بھی دھل جاندے نے۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت، اللہ نے فرمایا کملی والیا اپنی آل دی فکر نہیں ہو کرنی، اسی انہاں نوں انج پاک کر دیواں گے، انج پاک کر دیواں گے، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، ہر قسم دی ناپاکی نجاست نو دور کر کے خوب صاف تے ستھرا کر دیاں گے۔ کملی والے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے جگر گوشہ بطول نور دیدہ مصطفیٰ، اج جس کائنات دی ہستی دا ذکر کرن لگیا ماں، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا فاطمہ بضعۃ منی، یہ میرے جگر دا ٹکڑا ہے، جڑا ہووے ہی کملی والے دے جگر دا ٹکڑا، جڑا ہووے ہی کملی والے دا ٹکڑا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی صاحبزادی جدوں شہزادی کونین پیدا ہوئیاں، حضور نے نام رکھا فاطمہ۔ عرض کی تھی کملی والا فاطمہ نام رکھن دی وجہ کی ہے؟ میرے محبوب نے فرمایا نام فاطمہ اس وجہ تو رکھے ہے، فاطمہ فتمن تو نکلے جدا مانی آزاد، جڑا اے دے نال محبت کرے گا اے تے دوزخ دی اگ تے ہے ہی آزاد، اے تے فاطمہ دوزخ دی اگ تو ہے ہی آزاد، جڑا اے دے نال محبت کرے گا رب انہوں بھی آزادی عطا فرمائے گا۔ جڑا اے دے نال محبت کرے گا رب انہوں بھی اگ تو آزاد کر دے گا۔ اج فقط اس سیدہ دا ذکر نہیں کرنا کہ فقط اسی اپنی ڈیوٹی سر انجام دینی کہ سیدہ پاک دا یوم وصال اسی ذکر کر کے گھراں نو جائیے، نہ بلکہ اج سیدہ پاک دا ذکر سن کے تے اپنے گھر جا کے سیدہ پاک دی حیا دے بارے دسیا جائے، سیدہ دے اسوہ حسنہ دے بارے دسیا جائے کہ کملی والے نے کن تربیت کی تھی اپنی صاحبزادی دی اور کتنا مقام اللہ تبارک و تعالی نے عطا فرمایا۔ سن سیدہ پاک او ہستیاں نے جنیاں حیا دی وجہ تو اتنیاں مشہور نے کہ جدوں بھی آپ دا اس میں گرامی آندا ہے تے ساڈے سر ادب دے نال جھک جاندے نے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام کنج بچپن دے اندر تربیت فرمائی۔ ایک دفعہ نا امی خدیجہ رضی اللہ تعالی عنہا دے کول آپ دے محلے دیاں چند عورتاں آئیاں، آپ دے رشتہ دار سن، عرض کرتیاں نے سیدہ اے ساڈی دختر دی بیٹی دی شادی ہے، تسی بھی تشریف لے آ جائے تے فاطمہ نے بھی نال لے کے آیا جائے۔ آپ نے وقتی طور تے فرمایا ٹھیک ہے انشاءاللہ ضرور کوشش ہوئے گی۔ جدو شادی دا وقت آیا نا دن آیا تو سیدہ ماں دی خدمت دے اندر آئیاں، عرض کردیاں نے امی جی شادی تے نہیں جانا؟ شادیاں ہون تے بچیاں نو کچھ بہت ہی چاہ ہوندے نے، امی جی شادی تے نہیں جانا؟ امی خدیجہ رضی اللہ تعالی عنہا نے فرمایا پتر کیویں جائیے، دنیا دولت دے حساب دے نال مکہ دی سب تو امیر خاتون جناب سیدہ خدیجہ پاک سن تہاڈی اور میری امی جان، لیکن جدو کملی والے دے گھرانے دے وچ تشریف لے کے آئی ہیں تے سارا ڈھیر لا دیتا، فرمایا سونے سارا کچھ ہی تیرا ہے، تے آپ کملی والے دی سخاوت ویکھ اجے صبح دا سورج طلوع نہیں ہویا مصطفیٰ نے سارے ہی اللہ دے رستے تقسیم کر دیتا۔ لیکن ہن حال فقر دا وے، امی عائشہ امی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ کہہ لگی نے بیٹی فاطمہ کیویں جائیے، کول زیور ہی کوئی نہیں، کپڑے بھی کوئی نہیں، آج
سن مخدوم کائنات نے جڑا جواب ارشاد فرمایا ہے کائنات دے وچ قیامت تک آن والیاں میری ساریاں ماواں تے بہناں تے بیٹیاں دی متھے دا جھومر بن گیا ہے سیدہ نے جواب دیتا ہے عرض کر دیا نے امی جان اسی کی کرنا ہے کپڑے آدھو اسی کی کرنا ہے زیور دو میرے بابا نے فرمایا فاطمہ مسلمانہ دیا بیٹیاں دا سب تو حسین زیور اونا دا حیا مسلمانہ دیا بیٹیاں دا سب تو حسین زیور کیڑا ہے اچھی بولو اونا دا حیا ہے اج قوم دے وچوں نا حیا اٹھ گیا جدوں حیا اٹھے تے پتر ڈکیٹ بنن لگ گئے چور بنن لگ گئے زانی بنن لگ گئے شرابی بنن لگ گئے اج عورت دے سر تو جویں ہی دوپٹہ اتریا قوم بے حیائی دی طرف چلی گئی یاد رکھیے گا ایک او بھی خاتون سن جنہیں رات دے ادھی پہر اٹھ دیاں تے خدر دا دوپٹہ اپنے اوپر تان کے تہجد پڑھ دیاں سن اور پھر اٹھ کے تہجد پڑھ کے لسی رڑکنی اور فجر تو پہلے پہلے پھر فجر پڑھنی فجر ادا کرنی ایک او بھی ماں سی جیدی پاکیزگی دا عالم سی کہ جدوں بھی دودھ پلانا پتر نو تو سورہ یاسین دی تلاوت کرنی جان دے ہو اس گود دے اندر پلن والا پتر پھر بابا فرید بنیا ہائے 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 ماما اے ہو جیاں ہون پتر پھر وقت دے اچھی بولو کی بن دے نے ولی بن دے ماما دا عالم میں ہوئے پتر غوث کتب ابدال بن دے نے آج دیا میری ماما جدو بچیاں نو دودھ پلان دیا نے تے فیس بک چلان دیا نے بچیاں دا دل بہلان واسطے انہاں نو کارٹون دکھان دیا نے جدو بھی بچیاں نو دودھ پلان دیا نے نال گانے تے ڈرامے بھی ویکھ رہی ہوں دیا نے میں کیا اے میری بہن میری ماں جس انداز دے نال تو تربیت بھی کر دی ہے تیرا کی خیال ہے کہ تیری گود وچ پلن والا تیرا پتر تیرا فرما بردار ہوئے گا کدی بھی نہیں زمانے دے وچ تو جو انہیں برائیاں کرنیاں ہی نے لیکن یاد رکھ جس انداز اندر تو تربیت کر رہی ہے تیرا بھی کدی فرما بردار نہیں ہو سکتا نبی کریم علیہ الصلوۃ والسلام تے غلاموں سنیے گا مولا علی پاک نو بازار دے اندر ٹردے آ رہے ادھروں صحابہ کرام دے وچ ابو بکر بھی آ گئے عثمان غنی بھی آ گئے فاروق اعظم بھی آ گئے کہنے لگے علی نبی دی شہزادی سیدہ زہرا طیبہ طاہرہ جناب فاطمہ پاک وہ بھی بیٹھیاں نے تو تم ہی جوان ہے کی گل ہے رشتہ نہیں ہو جائے تو اچھا نہیں آپ نے فرمایا یار ارادہ تو میرا ہی ہے لیکن جسارت اللہ دے نبی دی بارگاہ وچ کیویں کریے جسارت کیویں کریے ایک دن نہ ہمت تے حوصلہ ودا کے جناب علی المرتضیٰ نو بھیج دیتا جا تے صحیح نبی دی بارگاہ دے اندر جا تے صحیح نبی دی بارگاہ دے اندر سبحان اللہ ہن علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ دے اندر آ کے بیٹھ کے تے روئی جا رہے نے حضور دی نظر پئی آپ نے فرمایا علی کیوں پہ رونا ہے قریب آنا جدو علی پاک قریب آئے نا تو میرے مصطفیٰ نے ایویں اپنے ید اللہ والے ہاتھ دے اندر علی پاک دا چہرہ لیا تھوڑی تھلے ہاتھ رکھ کے اٹھایا تے نظر ملائی فرمایا علی کیوں پہ رونا ہے عرض کر دینے کملی والے آن دل دی گل تے اولو دساں جنوں پتہ ہی کوئی نہ آئے تسی تے جانن والے ہو تسی تے خبرہ رکھن والے ہو میرے مصطفیٰ مسکرا بینے فرمایا علی لگدا ہے فاطمہ دے رشتے پہ چلجھیا پیا میرے مصطفیٰ نے جنہوں نے گل کی تھی اللہ دے نبی نے فرمایا علی تنو مبارک ہوئے ہونے تیرے تو پہلے میرے کلو جبریل امین آئے سن عرض کرتے نے کملی والے اللہ نے فاطمہ تے علی دا نکاح عرشہ تے کر دیتا ہے تسی زمین تے پڑھا لے ہائے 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 جنہ دے نکاح عرشہ تے پڑھائے جاون قربان جائیے مولا علی المرتضیٰ کملی والے نے فرمایا علی کول کیوں نکاح بھی کرنا ہے ولیمہ بھی کرنا ہے عرض کر دے کملی والے فقیر بندہ ایک گھوڑا ہے ایک تلوار ہے ایک زرہ ہے میرے مصطفیٰ نے فرمایا علی گھوڑا بھی رکھ لے تلوار بھی رکھ لے زرہ جا کے فروخت کر کے آ میرے مصطفیٰ نے جو بازار بھیجیا مولا علی پاک زرہ لے کے گئے
نے عثمان غنی مل گئے نے پوچھتے نے علی کدھر آیا ہے زرا چکی ہوں آپ فرماتے نے یار نبی کریم علیہ السلام نے رشتہ عطا فرما دیتا ہے اے زرا بیچن واسطے آیا ہوں تاکہ نکاح دے اخراجات ولیمے دے اخراجات پورے ہو سکن عثمان غنی کہنے لگے نے یار نے کہنے لگے نے علی مینو بیچ دے فرمایا تو رکھ لے 480 درہم دے اندر سودا ہو گیا علی المرتضیٰ نے زرا پکڑائی تے ٹر پہلے عثمان غنی نے جب آواز ہے کہ آنکھیں علی گل سنیا دے فرما دے نے جی بولو عثمان غنی آپ نے فرمایا یار میں تینوں نکاح دے اندر تو کچھ نہ کچھ دینا ہی سی لے اپنی زرا ہی لئی ہائے اپنی زرائی لئی جاؤ سیدہ عائشہ صدیقہ تیری تے میری امی جان فرما دیا نے میں مدینے دنر ساری عمر گزاری ہے لیکن جے ہو دی شادی علی تے فاطمہ دی ہوئی ہے میں مدینے دنر کدی بھی نہیں ویکھی جے ہو دی شادی علی تے فاطمہ دی ہوئی ہے ابو بکر براتی نے عمر براتی نے عثمان غنی براتی نے بلال ابو طلحہ سارے براتی نے دلہا مولا علی المرتضیٰ نے ادھر دلہن شہزادی کونین نے جگر گوشہ بطول ان برات جا رہی ہے توڑے تے میری براتوں والا رواج نہیں سی بلکہ درود و سلام پڑھنے جا رہے مسجد نبی دے اندر آ گئے نے جب مسجد نبی دے اندر آئے نے تیرا میرا نکاح کوئی مسجد امام پڑھائے لیکن قربان کا یہ فاطمہ علی دا نکاح انہیں پڑھایا ہے جڑا نبی دا امام نکاح ہو گیا میرے مصطفیٰ نے فرمایا امی عائشہ صدیقہ نو میری زہرا نو تیار کرو سیدہ زہرا پاک نو تیار کیتا گیا کملی والے گھر تشریف لے کے آئے نے کی ویکھ دے نے سیدہ پاک روئی جا رہی نے میرے محبوب نے سینے نہ لایا پوچھا فاطمہ کیوں پہ رونی ہے عرض کر دیا نے امی جان بڑی یاد پئی ہوندی ہے جنہ دی ماما سرا ٹوٹن جان دیا دا ماما دے نال رشتہ بڑا ہی گہرا ہوندا ہے بڑا ہی راز والا رشتہ ہوندا ہے عرض کر دیا نے بابا اج امی دی بڑی یاد پئی ہوندی ہے میرے مصطفیٰ نے سینے دے نال لایا اور فرمایا فاطمہ اج ماں دا پیار بھی ویکھے گی باپ دا پیار بھی ویکھے آج تو میں پیار ویکھے گی سیدہ نو رخصت کر دیتا عشاء دی نماز پڑھا کے کملی والے مولا علی پاک اپنی شہزادی دے گھر تشریف لے کے آئے نے جوڑی نو سامنے بٹھا کے اللہ دے نبی نے پالا پیالہ پانی دا منگوایا ہے وہ دیتے دم کیتا فرمایا دومیں پی لو پھر اللہ دے نبی نے دعا کی تھی مولا اس جوڑی دے اندر برکتہ بھی دے دے نیک اور سونی اولاد بھی دے دے اس جوڑی کو برکتہ بھی دے تو سونی اولاد بھی عطا فرما کملی والے کریم علیہ السلام نے سیدہ پاک نو رخصت کر دیتا اور نالی فرمایا فاطمہ علی تیرا مجازی خدا ہے علی تیرا مجازی خدا ہے میرے مصطفیٰ نے فرمایا سن فرمایا اگر اللہ تبارک و تعالیٰ دی ذات تو بعد کسی نے سجدہ جائز ہوندہ تو میں بیوی نے حکم دیندہ کہ اپنے شوہر نے سجدہ کر اور میرے کریم آقا علیہ السلام نے فرمایا سن حضور نے فرمایا جو عورت اس حال دے اندر دنیا تو جاندی ہے کہ دا شوہر ہوتے تے راضی ہوندہ ہے میرے مصطفیٰ نے فرمایا اللہ جنت دے سارے دروازے ہونے واسطے کھول دیندہ ہے تربیت مصطفیٰ سی سن سیرت فاطمہ کی سی اور کس طرح دی زندگی بسر کی تھی شہزادی کون مخدومہ کائنات رضی اللہ تعالی عنہ شادی تو بعد نہ میرے مصطفیٰ کریم آقا علیہ السلام لین واسطے گئے آج باپ چلا جائے نا تو بیٹی کہیں دی نہیں جی میرا باپ آ گیا ہے شوہر پیچھے تے باپ آگے یاد رکھ سیدہ نے جو سیرت اور سبق دیتا ہے امت مسلمان کی بیٹیاں نو وہ سنو اور گھر لے جا کے تو ہڑا اور میرا طریقہ یہ بن گیا کہ اسی جا کے اپنی بیوی تے رو پانے اور اپنی بیوی نو کہنے کہ سن میں آج حدیث سن کے آیا ہوا
حالانکہ بیوی تے فٹ کرن والی حدیث نہیں، بلکہ جا کے اپنی بیٹی نو سنا، اپنی بہن نو سنا. جو تربیت تو بہن اور بیٹی دی کرنی ہے انہیں اگے پہنچ کے بیوی دا کردار ادا کرنا ہے. سیدہ نو لین واسطے کملی والے گئے نا، فرمایا پتر آ چلیے لین واسطے آیا ہوا. سبحان اللہ، مخدومہ کائنات کی سیرت تو صدقے جائیے اور تربیت تو صدقے جائیے. کہنے لگیا ابا جی ایک نبی دا حکم ہے کہ باپ دا حکم ہے. میرے مصطفیٰ نے فرمایا کہ ایک باپ دا حکم ہے، کیونکہ نبی دا حکم نہ مننا کفر ہے، یہ باپ دا حکم ہے. سیدہ پاک دی تربیت سن. کہنے لگی ابا جی پھر بہ جو، جدوں تک علی نہیں نہ آندے میں نہیں جا سکتی. ہائے ہائے، مولا علی پاک باہر گئے سن نا، جدوں تک علی نہیں آندے میں اچھی بولو میں نہیں جا سکتی. سبحان اللہ. اچھا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا تہ بند سمیٹیا تے کچی زمین تے بہ گئے. اللہ دا نبی ہے، نبیوں دا امام ہے، زمین تے بیٹھ گئے، انتظار کیتا. دیر تو بعد مولا علی پاک آئے. عرض کرتے نے کمری والے کیویں تسی تھلے ہی بہ گئے ہو؟ فرمایا یار میں اپنی فاطمہ نو لین واسطے آیا سی. یا رسول اللہ گئی کیوں نہیں؟ نہیں بھئی کہندی ہے جدوں تک علی اجازت نہیں دے گا میں نہیں جا سکتی. ہمیں نبیوں دا امام ہوئے لیکن ایک باپ دی حیثیت نال جدوں آئے گا میں شوہر دی اجازت بغیر. عرض کی تھی کملی والا میں اجازت سونے میں اجازت. فرمایا ہاں بھئی تو اجازت دے گا تو پھر فاطمہ جائے گی. ایسی تربیت مصطفیٰ جڑی سیدہ دے ایک ایک پل دے اندر نظر آندی سی، ایک ایک عمل دے اندر نظر آندی سی. نبی کریم علیہ الصلوۃ والسلام اور تربیت ایسی فرمائی کائنات دے اندر سیدہ ورگا حیا کسی کو کوئی نہیں. مخدومہ کائنات. اچھا سنیے بڑی پیاری گل سنا دیا، پہلے بھی سنائی سی لیکن پھر سنا دیا. حضور نے پوچھا بھی دنیا دی سب تو بہترین عورت کیڑی ہے؟ انہوں صحابہ اکرام نے آکھا یا رسول اللہ جڑی نماز پڑھتی ہوئے. فرمایا بھی گل تو تیری ٹھیک ہے لیکن میری مراد تک تو اجے نہیں پہنچیا. یا رسول اللہ کوئی جڑی پردہ کر بھی گل تیری بھی ٹھیک ہے لیکن مراد تک اجے بھی نہیں پہنچیا. یا رسول اللہ جڑی بڑی عبادت گزار ہوئے. فرمایا گل تیری بھی ٹھیک مگر اجے تو بھی میری مراد تک نہیں پہنچ سکیا. مولا علی پاک کہندے نے اے اوے انا مدینۃ العلم وعلی بابھا. نبی شہر تے علی دروازہ ہے. کہندے نے ہر گل دا پتہ تے ہوندا سی لیکن خدا دی طرفوں کچھ کرنی ایسی سی کہ اس وقت مینوں بھی جواب نہیں سی آ رہا، میرے ذہن دے اندر بھی گل نہیں سی آ رہی کہ حضور دی مراد کی ہے. مولا علی پاک فرماتے ہیں میں سارے تو پیچھے بیٹھا سا، چپ کے جا اٹھیا سیدھا سیدہ دی بارگاہ اندر آ گیا آ کے مخدوم کائنات دے کول پوچھدا اج اللہ دے نبی نے سوال کیتا ہے جواب کسے نوں نہیں آ رہا تواڈے کول پوچھن آیا. سیدہ مسکرا کے کہن لگی علی دس کی سوال ہے؟ آپ نے فرمایا سوال ہے کہ دنیا دی بہترین عورت کیڑی ہے؟ سیدہ مسکرا پیاں نے فرما دیا نے ایڈا سوکھا جواب سی آیا کیوں نہیں، ایڈا سوکھا جواب سی آیا کیوں نہیں. علی پاک کہنے لگے نے دسو میں جلدی نہ نبی دی بارگاہ اندر جا کے دسنا ہے. آ سن سیدہ دا حیا کی سی، آ سن سیدہ دی سیرت کی سی. گھر لے جا کے اپنی بہن اور بیٹی دی تربیت اس انداز اندر کر. سیدہ فرمان لگیا نے علی دنیا دی بہترین عورت ہے جنہیں کدی کسے غیر مرد نہ ویکھیا ہوئے اور اس عورت نو بھی کدی کسے غیر مرد نے نہ ویکھیا. آپ لے کے جلدی نال کملی والے دی بارگاہ اندر پیچھے ہی جا کے بہ گئے نے. میرے مصطفیٰ نے پھر سوال کیتا، ہاتھ کھڑا کر دیتا کملی والے میں دسدا. میرے نبی نے فرمایا علی دس. کہنے لگے نے کملی والے دنیا دی بہترین عورت ہوئے جنہیں کدی کسے غیر مرد نہ ویکھیا ہوئے اور انہیں بھی کسے غیر مرد نہ ویکھیا ہوئے. میرے نبی پاک مسکرا پہلے فرمایا علی میں تے پہلے ہی آکھیا سی فاطمہ تو بضعۃ منی، فاطمہ میرا ٹکڑا
میں تے پہلے ہی آکھیا سی فاطمہ میرا ٹکڑا ہے، ساری دنیا دی حیا ایک پاسے، سیدہ دی حیا ایک پاسے، پھر اسی کیوں نہ کبھی کہ جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اسلام نے عورت نو قید نہیں کیتا، اسلام نے عورت نو بنیا نہیں کہ تو فلاں کام نہیں کر سکتی، فلاں کام نہیں کر سکتی۔ میں کہنا میں میری بہن میری بیٹی سن، تینوں اسلام نے قیدی نہیں بنایا، اسلام نے تیرے بھی حقوق رکھے نے۔ آج میری ماں میری بہن میری بیٹی کہندی کی ہے جی میں ڈاکٹر نہیں بن سکتی، میں انجینئر نہیں بن سکتی، میں ترقی نہیں کر سکتی، میں نوکری نہیں کر سکتی۔ میں کہہ تو کر، تینوں کون منع پہ کردا ہے؟ لیکن اسلام دی حدود نو پامال نہ کر۔ اسلام دے دائرے شریعت دے دائرہ کار دے اندر رہ کے تو تعلیم بھی حاصل کر، اسلام تینوں اجازت دیندا ہے۔ تو اپنے پردے دا خیال کر، اپنی زینت دا خیال کر، اسلام دی حدود نو پامال نہ کر۔ اور سنیے، میں پہلے بھی عرض کی تھی، اسلام دی بیٹی بڑی قیمتی ہے، یہ اسلام دا ایک خزانہ ہے۔ او بیڑیاں نے جلوس کڈیا نا کہ بکریاں نو آزادی دیتی جائے، بکریاں کہن لگیاں بیڑیے تو ساڑھے حق چ بڑے چنگے نے، بولیے اے بیڑیے تو ساڑھے حق چ بڑے چنگے نے، یہ تو ساڑھے حقوق دی جنگ پہ لڑتے ہیں، یہ تو کہندے نے انہاں نو آزادی لبنی چاہیے۔ پر مالک جاندا سی یہ جڑے بھیڑیے کہہ رہے ہیں نا کہ بکریاں نو آزادی دیتی جائے، یہ دراصل بکریاں دی آزادی نہیں چاہتے، بکریاں تک آزادی چاہتے ہیں۔ اگر میں آج اپنی بکریاں نو آزاد کر دینا وا تو انہاں نو چیر پھاڑ کے رکھ دیں گے۔ سن، اس ملک پاکستان دے اندر بھی کچھ بےہودہ خواتین اور انہاں دے نال بے غیرت مرد بھی شامل ہو کے ایک نعرہ لاندے نے میرا جسم تے میری مرضی، اور خواتین کہندی نے ساڑھے حقوق دیتے جان۔ اور جلیے دس اج یورپ دے اندر جا کے دیکھ جو عورتوں دا حال ہے یورپی ممالک دے اندر، تو شکر کر کہ تینوں اسلام نے تحفظ عطا فرمایا ہے، تینوں اسلام نے حقوق عطا فرمائے نے، تو کس قسم دے حقوق چاہنی ہے؟ اور بے غیرت مرد بھی نال شامل ہو کے نعرہ لاندے نے میرا جسم تے میری مرضی تے خواتین کو آزادی دیتی جائے۔ میں کیا اے خواتین دی آزادی نہیں چاہتے بلکہ خواتین تک آزادی چاہتے ہیں۔ جدو انہاں نو عورتاں تک آزادی مل گئی تو چیر پھاڑ کے رکھ دیں گے۔ اتنا ظالم معاشرہ ہے کہ اس ظالم معاشرے دے اندر بچیاں نو نہیں چھوڑیا جا رہا، اور تسی باپ بیٹھے ہو بھائی بیٹھے ہو سبق لے کے جاؤ، خدارا اپنی چھوٹیاں بچیاں دے بھی لباس تے غور کیتا کرو۔ درندگی ادو پھیل دیے جدو اسی چھوٹیاں چھوٹیاں بچیاں نو بےہودہ لباس پوا کے بازاراں دے اندر ٹور دیاں، ادو درندگی پھیل دیے، پھر معاشرہ خراب ہوندا ہے۔ اس لیے کہ اسلام دے اندر قیمتی چیز عورت ہے، اور یہ عورت نو اللہ تبارک و تعالیٰ اور اس دے نبی نے چھپا کے رکھن دا حکم دیتا ہے۔ انہوں چھپا کے رکھو گے تے محفوظ رہے گی۔ میں کہنا وا کہ اے عورت دے بھی سکے نہیں تے جڑی نعرہ لاندی ہے نا میرا جسم میری مرضی، میں کہ او پرانے زمانے دی بزرگ خاتون جن نے گوانڈی نو آکھیا سی اپنی ہمسائے نو ذرا چرخا نہیں دیندی، میں کت کے پونیاں تینوں واپس کر دیاں گی، میرا چرخا خراب ہو گیا ہے۔ 4-5 دن جدوں انہیں پونیاں کتیاں تے مالکن کہنے لگی لیا نہیں میرا چرخا واپس کر، انہیں چرخا واپس کر دیتا، پونیاں جڑی کتیاں سن کول رکھ لیاں۔ میں کہنا وہ جلیے جڑے تو نعرے لا رہی کہ میرا جسم میری مرضی، مالکن نے چرخا واپس لے لیا، پونیاں کتیاں انہیں اپنے کول رکھ لیاں۔ مالک نے تینوں وجود دا چرخا دیتا ہے، یہ نال تو نیک عمل کر کے میری بارگاہ چ آئی، یہ چرخا جڑا وجود دا دیتا ہے ایک دن اسی یہ بھی واپس لے لینا ہے۔ یہ تے امانت ہے، یہ تو ادار ہے، دیتا تے اس واسطے وے کہ تو یہ نال نیک عمل کری۔ حاضرین محترم، اس واسطے ماما نو بھی گزارش، بیٹیاں بہناں نو بھی گزارش، خدارا ذرا خیال کرو، بچوں نو دودھ پلایا کر تے نبی تے درود و سلام پڑھ کے پلایا کر، بچوں نو دودھ پلایا کر تے قرآن پڑھ کے پلایا کر،
رب کعبہ دی عزت دی قسم جنی انج دی ماما نے تو پھر بابا فرید الدین ورگے پتر پیدا ہوندے نے. اللہ اکبر. سیدہ دی حیات عالم سے. اچھا میں نے ایک بڑا ہی پیارا واقعہ یاد آ گیا, تھوڑا جا سنا کے پھر اگے چل دیا. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی مدائن فتح کر لیا. 10,000 دا لشکر. کنا؟ 10,000 دا لشکر. جدو مدائن دے وچ داخل ہون لگے نا تے ایدے بلڈنگ سن بڑیاں بلڈنگز. عیسائیاں نے کی کام کیتا, کہنے لگے مسلمانوں نے فتح تے کر لیا ہے لیکن مسلمانوں نے کسی نہ کسی طریقے ورگلایا جائے. اور عیسائی جانتے سن کہ مسلمان جڑے نے عورتوں دے بڑے دلدادا نے, انہوں نے اپنی نوجوان لڑکیاں نو سارے میں اکٹھا کر کے آکھیا کہ پلیٹاں دے اندر پھل لے لو اور بلڈنگز دے اوپر عمارتاں دے اوپر چڑھ جانا, تے جدوں لشکر گزرے تے انہاں تے پھل سٹیا جائے. تے جدوں ویکھن گے لڑکیاں دے ول, نوجوان لڑکیاں ول, تے آپے ہی انہاں دی نیت تبدیل ہو جائے گی. قربان رہیے جڑے ہون کملی والے دے غلام. اچھی بولو. جڑے ہون کملی والے دے غلام تے نوکر تے صحابہ. سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ آپ سپہ سالار نے جو لشکر دے نال مدائن دے اندر داخل ہوئے نے, انہاں لڑکیاں نے پھل گرانے شروع کر دیتے نے. تہاڈے بھی اور میری معاشرت اندر بھی اج نظام یہود و نصارا والا چل پیا ہے. شادیاں ویواہاں دے اندر ویکھ دے ہو, ذرا غیرت دا مادہ لے کے جایا دے اور ذرا اللہ دا خوف لے کے جایا دے. میرے نبی دی تعلیمات نہیں نے, میرے نبی دی شہزادی کونین دی تعلیمات نہیں نے, قرآن تے حدیث دی تعلیمات نہیں نے. آج شادیاں دے موقع تے بھی جو رواج ساڈے اندر چل پیا ہے, تسی تے میں جان دے ہو اے مسلماناں دا نہیں, اے یہود و نصارا دا ہے. انہاں نے جدوں پھلاں دیاں پتیاں سٹنیاں شروع کیتیاں, ان صحابہ دی نظر اوپر گئی ہے. سپہ سالار جناب سعد بن وقاص رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں ویکھیا کہ ظالم گمراہ کرنا چاہتے ہیں, آپ نے فوج وال چہرہ کیتا ہے, اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا. آپ نے اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا. قل للمؤمنین یغضوا من ابصارہم. اچھی بولو جی. اللہ دا قرآن پڑھیا ہے, جس انداز نال پڑھیا, جس درد دے نال پڑھیا. ایک دفعہ صحابہ دیا نظرات اٹھیا ہی سن, جدوں قرآن سنیا سارے نے نظرہ چکا لیا نے, پھر مڑ کے کسی نے اوپر نہیں ویکھیا. سپہ سالار بھی فوج بھی دستہ جدوں گزر گیا ہے, او عیسائیاں دیا لڑکیاں کہنے لگیاں نے اپنے عیسائیاں پادریاں نو بلا کے, تسی کنے بد تہذیب ہو, تسی کنے بے حیا ہو, تسی انہاں تے پھل پہ سٹواندے ہو. انہاں نوجواناں دی حیا دا عالم ہے, انہاں نظر اٹھا کے ساڈے ول نہیں ویکھیا, او انہاں دے نبی دی حیا دا عالم کی ہوے. انہاں نہیں ویکھیا تے نبی دا کی عالم ہوئے گا. سبحان اللہ. نبی کریم علیہ الصلوۃ والسلام دی شہزادی بڑی سخا والی, حیا والی تے تسی سن لیا نا, بڑی سخا والی. سخاوت کنج دی, اتنی سخاوت جڑا بھی در تے آندا سی عطا کر دیندا. سیدہ پاک نے نا حسنین کریمین ہوئے بیمار, سیدہ پاک نے نا منت منی, یا اللہ میرے بچے ٹھیک ہو جائیں, میں 3 روزے رکھاں گی. مولا علی نے بھی منت منی, بی بی پاک نے بھی منی, تے حسنین کریمین 7-8 سال دی عمر, انہاں نے بھی روزے دی منت منی کہ اسی بھی روزے رکھاں گے. میں کہنا وا اصل دے اندر ایک کربلا دی ٹریننگ سی, یہ روزے رکھنا کربلا دی کی سی, ایک ٹریننگ سی. روزے دی منت مالی تے تسی تے میں کی منت من دے ہو, یا اللہ میرا کام ہو جاوے, میں بابا فرید دھاگا بن کے اسا. ایویں گل ہے کہ نہیں بھئی, ناراض نہیں ہونا, ایویں گل ہے کہ نہیں, میرا کام ہو جاوے, میں داتا علی حجویری دے مزار تے دھاگا بن کے اسا. اوے خدا دا خوف کر کیڑے پاسے ٹر پیا ہے. تو منت مننا کہ میرا کام ہو جائے تو میں 100 نفل پڑھاں گا, تو انج دی منت منیا کرنا, تو انج دی منت من کے میں روزے رکھاں گا. وہ ایک بندہ سی کہنے لگا مولوی صاحب میں منت من بیٹھا وا ایک دیگ دیاں گا, پر کی کراں دیگ دی ہن وسعت ہی کوئی نہیں ہے گی, دیگ دین دی طاقت ہی کوئی نہیں ہوگی. میں کہ جلیا تو پہلے ہی نفل من لیندا, دیگ مندا ہی نہ. اسی پہلے منتا انج دیاں مندے ہاں, تے پھر جدوں پوری نہیں ہوندی تے پھر تحقیق دے وچ سارا کچھ ہو سکدا ہے, ہر چیز دا حل ہے وے,
لیکن بندہ اپنی حیثیت دے مطابق منت منیا کرے. منت کا دی مننی چاہیے جی؟ بولو نفلاں دی، قرآن پڑھن دی، روزے رکھن دی. اللہ سانو توفیق عطا فرمائے. ہن سیدہ پاک نے حسنین کریمین نو صحت مل گئی، آپ نے بھی روزے رکھ لے، علی پاک نے بھی، حسنین کریمین نے. قربان لائیے پہلا دن سی، گھر دے اندر کوئی شے نہیں سی، آل بیت تار نے پانی دے نال روزہ رکھیا ہے. علی پاک مزدوری کرن واسطے گئے نے، کچھ کھجوراں تے جو لے کے آئے. بیوی پاک نے جو پیس کے آٹا گھنیا ہے، افطاری دا ویلا ہویا ہے. بیوی پاک ہن روٹیاں بنان واسطے بیٹھ گئیاں نے، افطاری دی تیاری کر لیے. جدوں روزہ افطار کرن لگے نے، دروازے تے دستک ہوئی، پوچھا کون؟ آواز آئی مسکین، کئی دن تو بھکھا وا، آل بیت والے کچھ کھان نو مل سکدا ہے؟ پانی نال روزہ رکھیا ہوئے. میں کہ نواں ٹریننگ سی کربلا دی، ایک کربلا دی تربیت دیتی جا رہی سی، پانی دے نال روزہ رکھیا ہے. پھر آواز آئی ہے وے کچھ دین واسطے. مولا علی پاک نے سارا ہی سمیٹا تے لے کے ٹر گئے نے، لے انہوں دے کے آ گئے نے. دوسرا دن آ گیا، پھر پانی دے نال روزہ رکھیا ہے. دوسرے دن سیدہ پاک نے افطاری دی تیاری کیتی ہے. پھر دروازے تے دستک ہوئی، پوچھیا کون ہے؟ آواز آئی یتیم، بڑے دنوں تو کچھ کھادا پیتا نہیں، کچھ مل سکتا ہے؟ علی پاک نے پھر اٹھایا تے سارے ہی دے آئے نے. پانی دینا روزہ افطار ہوا، تیجا دن آ گیا، پھر پانی نہ روزہ رکھ لیا گیا. سیدہ پاک نے افطاری دی تیاری کی ہے. جدو افطار کرن واسطے بہ گئے نے، پھر دروازے تے دستک ہوئی، پوچھیا کون ہے؟ آواز آئی قیدی، کئی دن دا بھکھا وا، آل بیت والے کچھ مل سکتا ہے؟ مولا علی پاک نے پھر اٹھایا تے لے کے چلے گئے نے. عشاء دی نماز پڑھ کے کملی والے بھی آ گئے نے، سارے انہوں بٹھا لے آئے. میرے محبوب نے پوچھا زارا 3 دن ہو گئے کی کر دیا رہی ہوں؟ عرض کی تھی ابا جان روزے رکھے سن، مگر ہر روز افطاری تے کوئی مسکین ہوتا رہا ہے. میرے نبی مسکرا پہنے فرمایا فاطمہ تسی مسکین نو تسی خیرات کر دے رہے ہو، رب قرآن میرے بیڑے نازل کردا رہا، رب قرآن میرے بیڑے بھیجدا رہا ہے. اللہ نے فرمایا ہے کملی والے آل بیت دی شان سن، مسکیناں نو کھلان والے، یتیماں نو کھلان والے، قیدیاں نو کھلان والے، اللہ دے نال محبت کرن والے. میں عرض کیتی میرے کملی والے کہندے نے فاطمہ نانا کوئی مسکین نہیں، بلکہ تیرے بوئے تے مسکین بن کے جبریل ہوندا رہا، مسکین بن کے جبریل ہوندا رہا ہے. مرض قتیلہ العالمین جبریل مسکین ہے، جواب آیا نانا مسکین نہیں. کون ہے؟ فرمایا نبیوں دا مددگار ہے، نبیوں دا، اچھی بولو نبیوں دا، نبیوں دا مددگار ہے. مرض قتیلہ العالمین جبریل مسکین ہے، جواب آیا نانا مسکین نہیں، ان نبیوں کو خبرہ لے جان والا ہے، ان نبیوں دا صحابی ہے. مرض کی تھی کملی والے جبریل مسکین ہے، فرمایا نانا مسکین نہیں، جبریل نبیوں دے بوئے تے آن والا ہے، نبیوں دا صحابی ہے. مرض قتیلہ العالمین اللہ فرماتا ہے مسکین ہوندا رہا ہے، تسی کیا جبریل آیا ہے؟ جبریل امین نے خود ہی جواب ارشاد فرمایا، فرمایا لوگوں میں دنیا دار والے نو دسنا چاہنا میں ہاں تا جبریل بیت المعمور دا امام، لیکن جدوں فاطمہ دے بوئے تے آنا تے مسکین بن کے آنا، تسی بھی فاطمہ دے بوئے تے مسکین بن کے آیا جے، آل بیت سارا کچھ عطا کر دے. ہائے ہائے سارا کچھ ہی اے تو خالی کوئی نہیں جانتا. اور سخاد عالم میں امام الانبیاء ایک دفعہ سفر تو واپس تشریف لے کے آئے تو سیدھا بی بی پاک دے گھر حضور جاندے سن سفر تے حضور سب تو آخر تے بی بی پاک دے گھر ہو کے جاندے، جدو واپس آنا تو سب تو پہلے بی بی پاک دے گھر. اچھا حضور سفر تے گئے سن تے مولا علی پاک نے نا کچھ پیسے سن، فرمایا
فاطمہ اے پیسے رکھ لو میرے کو ہے نے. آپ نے نا سونے دا ایک ہار بنوایا تو کچھ پردے گھر دے اندر لٹکا دیتے, وہ ہار گلے دے اندر پا لیا. کملی والے سفر تو واپس آئے, میرے محبوب جدو آئے نا سلام کیتا, حضور نے ویکھیا گلے دے اندر ہار پردے لٹک رہے نے. کملی والے سلام کر کے واپس ٹر گئے. تو سیدہ رون لگ گئی ہیں. علی پاک آئے, پوچھا کی ہویا, کیوں رو رہی ہو؟ عرض کر دیا نے پتہ چل گیا ہے محبوب نے پردے ویکھے نے تے اچھا نہیں لگیا, ناراض ہو کے ٹر گئے نے. ہائے ہائے ہائے, ناراض ہو کے ٹر گئے نے. ذرا کملی والے دی بارگاہ چ جاؤ نا, اے ہار بھی لے کے جاؤ تے اے پردے بھی لے کے جاؤ تے عرض کرے جی کملی والے آپ جتھے تہاڈا دل کردا ہے اللہ دے رستے چ خرچ کر دیو. مولا علی پاک فرماتے نے میں گیا, میں جا کے جدو کملی والے دی بارگاہ چ رکھیا تے میرے محبوب نے علی وال ویکھیا اور فرمایا علی مینوں اے نہیں سی کہ میری بیٹی دنیا نال محبت کرن ہو جائے گی, میری بیٹی سونے نال محبت کرن ہو جائے گی. ہائے ہائے ہائے, ساری زندگی شہنشاہ کائنات نبیاں دے امام دی صاحبزادی ہوئے تے نبی نے تربیت دیتی کہ فقر اختیار کرنا ہے. اج کسے غریب دی بیٹی اج شادیاں وواہاں تے جڑے تماشے لگ گئے نے, دلہا کہندا تو فریج نہیں لے کے آئی, تو اے سی نہیں لے کے آئی, تو گڈی نہیں لے کے آئی. میں کہ کیوں بھی تو رشتہ لیا کہ سامان لینا سی, سامان تو تہاڈا کم سی دینا. اج غریب باپ انہاں مجبور ہو جاندا اپنی شادیاں تے کہ جس دن برات آئی ہوندی دا چہرہ ویکھن والا ہوندا ہے, کوئی نہ پریشان ہوندا ہے کہ جنہ جگ دے اندر کوئی پریشان ہے ہی کوئی نہیں. کدھر روٹی نہ تھوڑ جائے, کدھر پانی نہ تھوڑ جائے, کدھر مینوں بدنام نہ کر دین. اتنا بیچارہ سہمیا تے چھپیا پھر رہا ہوندا ہے. اسی معاشرے نو اس قدر ظالم بنا دیتا ہے جہیز دے نام تے. لوگو اس جہیز دے نام تے لعنت بھیجو, اور جدوں بھی رشتہ طے کیتا کرو تو میرے نبی دے فرمان نو یاد رکھیا کرو, دنیا ویکھ کے رشتہ نہ کیتا کر, دینداری ویکھ کے رشتہ لیا کر. سیدہ کائنات نے میرے نبی نے امت دی بیٹیاں نو قیامت تک آن والیاں نو یہ سبق دیتا ہے. کی ہویا تسی غریب جے, میری نبیاں دی امام ہوواں تے میری بیٹی فاطمہ ہوے تے میں انہوں بھی آکھدا واں کہ بیٹی فقر اختیار کیتا کر. حضور نے پسند فرمایا. آخری گل, نبی کریم علیہ الصلوۃ والسلام دی صاحبزادی حضور دنیا تو گئے نا, 6 مہینے آپ حیات رہی نے, 24 یا 25 سال آپ دی عمر سی جدوں آپ دا وصال ہویا. 3 رمضان مبارک, رمضان دا مہینہ آیا, 3 رمضان مبارک ہوئی. آپ دی طبیعت حضور دے وچھوڑے دے اندر ہی ناساز رہندی سی. ہر وقت کملی والے دی یاد اندر, بابا دی یاد اندر روندے رہنا, دنے بھی رات بھی. خواتین کہندیاں سن فاطمہ انہاں نہ رویا کر, کچھ آرام بھی کر لیا کر. فرماندیاں سن آرام جنہاں نو ویکھ کے آوندا سی او تے ٹر گئے نے, ہن تے آرام ختم ہو گئے نے. سیدہ پاک دنے بھی روندیاں نے, رات نو بھی روندیاں نے. تے میاں صاحب نے فرمایا ٹر گئے نے دلدار دلاں دے, وطنوں چک مہارا اجڑی بسی نظری آوے تے کوچ کیتی جد یارا. سیدہ پاک دنے بھی روندیاں نے, رات بھی روندیاں نے. مولا علی پاک ایک دن گھر دے اندر تشریف لے کے آئے نے, آ کے ویکھدے نے کہ سیدہ دی طبیعت بڑی بہتر ہے. آپ گھر دے اندر جھاڑو پئیاں دیندیاں نے, کھانا پکا رہیاں نے, حسنین کریمین نو غسل بھی دے رہیاں نے. آ کے خوش ہو گئے نے, کہن لگے نے سیدہ اج میں خوش ہو گیا وا کہ تہاڈی طبیعت پہلے نالوں بہتر ہو گئی ہے. آپ نے فرمایا میرے سرتاج ذرا دو ضروری گلاں کرنیاں نے, حسنین کریمین نو ذرا نانے دے روضے تے بھیجیا دے. مولا علی پاک نے فرمایا بچو جاؤ نانے دے روضے تے جا کے دعا کر کے آؤ, اللہ تہاڈی امی نو صحت عطا فرما دے. حسنین کریمین زین العابدین بھی ٹر پے نے, روزہ رسول تے گئے نے. ادھر مولا علی پاک دا دامن پکڑ کے سیدہ اندر لے کے گئیاں نے, عرض کر دیا نے میرے سرتاج تسی جان دے ہو مینوں کوئی بیماری نہیں, مینوں
کوئی بیماری نہیں، یہ بھی چھوڑے دی بیماری ہے، میں ماں بابا دا بھی چھوڑا برداشت نہیں کر پا رہی۔ اج رات جدوں ستی ہاں تے نانے تے ابا جی دے روزے تے جا کے دعاواں کردی سا، ابا جی دعا کرے آجے تواڈے بعد کدی میری زندگی لمبی نہ ہو جاوے، میں جلدی تانوں ملنا چاہنی ہاں۔ اج رات جدوں میں ستی ہاں خواب دے اندر میرے ابا تشریف لے کے آئے نے، میں جفا پا لیا کدھر ابا جی ٹوری نہ جاون تے میں عرض کر دیا بابا تانوں پتہ ہے میں تواڈے فراق تواڈے ہجر دے اندر ہی روندی رہنی ہاں۔ میرے نبی نے فرمایا فاطمہ میں نبیاں نوں لے کے تیرے استقبال واسطے آیا، میں تیرے استقبال واسطے آیا، اج تیاری کر لے تو ساڈے کول آن والی ہے، شام روزہ اکٹھے افطار کران گے۔ سیدہ پاک فرماندیاں نے میرے سرتاج اج میرے جان دا ویلا آ گیا ہے، مولا علی پاک رون لگے نے، کہندے نے سیدہ اج نبی دے وچھوڑے نو نہیں سپلیا تو اپنی جان دی گلاں کرن لگ گئی ہے۔ سیدہ پاک کہن لگیاں میرے سرتاج میریاں کچھ وصیتاں نے، آؤ سن لو تے خدا رہنا تے عمل کر دینا۔ مولا علی پاک نے فرمایا دس فاطمہ عرض کر دیا نے ساری زندگی تواڈے نال گزاری ہے، زندگی دے اندر کدی تسی آواز دتی ہوے میں نہ سن سکی ہوا، کدھر خدمت اندر کوتاہی ہو گئی ہوئے تے محمد دی بیٹی نہیں بلکہ نبی دی بیٹی سمجھ کے معافی دے دینا۔ مولا علی پاک روئی جا رہے نے فاطمہ نانا تو تے اپنا حق ادا کر دیتا ہے، میں تیرے تے بڑا راضی ہاں۔ سیدہ فرمان لگیاں نے علی پاک تانوں پتہ ہے جنہ دیاں ماواں ٹر جان وہ بچے دیواراں نال لگ کے روندے نے، میرے بچیاں دا میرے جان تو بعد بھی خیال رکھیا دے۔ اب مولا علی پاک کہن لگے نے سیدہ وہ تیری اولاد نہیں میری بھی اولاد ہے، پریشان نہ آئو۔ سیدہ پاک کہن لگیاں علی پاک ذرا اے بھی سن لو میرے جان تو بعد مینوں بھول نہ جایا دے، میری قبر تے اوندے جوندے رہیا دے۔ مولا علی پاک کہن لگے نے فاطمہ پریشان نہ آئو بلکہ ہاتھ جوڑ کے کہندے نے فاطمہ زندگی کتے گزاری ہے، کدی میرے کو خدمت اگر کوتاہی ہوئی ہوئے تے علی نو بھی معاف کر دیا دے، نبی دی بارگاہ دے اندر شکایت نہ کریا دے، اللہ دے نبی نو میرا بھی سلام کیا دے۔ سیدہ فاطمہ طیبہ طاہرہ نے گلاں کیتیاں نے، حسنین کریمین بھی روندے ہوئے آ گئے نے، علی پاک نے جلدی نال جا کے جفا ماریا ہے میرے پتروں کیوں پہ روندے ہو؟ کہنے لگے نے ابا جی اسی نانے دے مزار تے گئے سا، دو سونیاں شکلاں والے بندے ملے سن، وہ کہنے لگے پتروں جلدی جاؤ گھر چلے جاؤ تہاڈی ماں جدا ہون والی جے۔ اسی پوچھیا تسی کون ہو؟ کہنے لگے اسی ابراہیم تے اسماعیل نبی ہاں، اج سارے نبی تہاڈی ماں دی استقبال واسطے آئے نے، اسی تاں جلدی آ گئے قدماں تے سر رکھ دیتے نے۔ سیدہ نے پیار فرمایا وصیتاں کیتیاں، فرمایا میرا جنازہ بھی رات نو لے کے جایا دے، ساری زندگی پردے دا خیال رکھیا ہے، جاندی واری بھی چاہنیاں کس غیر مرد دی نظر نہ پہ جائے۔ سیدہ اندر تشریف لے گئیاں نے، نماز ادا کی تھی کرن تو بعد سیدہ چار پائی تے آئیاں نے، آپ نے دائیں رخسار تھلے ہاتھ رکھیا ہے تے آرام کرن لگ گئیاں نے، یوں کب سے انسری تو پرواز ہو گئی۔ آسل جنہ دیا ماواں دنیا تو چلے جان، حسنین کریمین روئی جا رہے نے، بابا صبر کرا رہے نے۔ میاں صاحب نے بڑی خوبصورت زبانی فرمائی ہے، آپ فرماندے نے باپ مرے تے وہ سرنگا ہوئے، ویر مرن کن خالی ماں باجے محمد بخشا کون کرے رکھوال۔ حاضرین محترم سیدہ دنیا تو چلیاں گئیاں، فرمایا امیس حضرت امیس نو کہنے لگیاں کہ میرا
जनाजा उस तरतीब दे नाल बनाओ जिवें आम जनाजे जाते हैं तो लोगों की नज़र पैंदी है, जिसम नज़र आता है। आपने फरमाया परेशान हो, मैं हबशा के अंदर एक तरीका वेख्या है, सैयदा दी चार पाई दे उत्ते खजूर दिया शाखा किलियां लैके कमान बना दी गई, उन्होंने उत्ते कपड़ा विछा दिता गया, सैयदा बड़ियां खुश होइयां। यह बिल्कुल तरीका अच्छा है। हाज़रीन मोहतरम 2-4 मिनट ऊपर हो गए, बल्कि 2 मिनट ऊपर हो गए ने, इस वास्ते माजरत चाहना वा। अल्लाह तबारक व तआला साडी हाज़री कबूल फरमाए। व आखिरु दावया अनिल हम्दुलिल्लाहि रब्बिल